نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين. اللہ تعالیٰ نے اس امت نو دو کمالات ایسے عطا فرمائے ہیں جو کہ اس تو قبل کسے قوم اور امت نو اللہ نے نصیب نہیں فرمائے. ایک اللہ کریم نے مصدق الانبیاء فخر الانبیاء سید الانبیاء محمد مصطفی صلی اللہ علیہ وسلم جیسا پیغمبر نصیب فرمایا اور دوسرا کمال اور شرف رب نے اس امت نو بصورت قرآن کلام اللہ دے نصیب فرمایا. پیغمبر ایسا عطا فرمایا کہ جس نے بارے خود اللہ نے فرمایا کہ فضل اللہ علیک عظیمہ. حالانکہ داود پیغمبر دے بارے بھی اللہ نے فرمایا ہے وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا. اسا ہر پیغمبر نو فضیلت نال نوازے ہے مگر فضل اللہ علیک جو تین سور محمد کریم نو فضیلت دیتی ہے عظیمن سب فضیلت نانو اعلی فضیلت عطا فرمائی ہے. تو اسی طرح جو پہلے کتاباں رب نے نازل فرمائی ہیں انہاں کتاباں دے نگران اور کنٹرولر کتاب بن کے آئی ہے تو قرآن کلام اللہ ہے. انا انزلنا الیک الکتاب مہیمنا. تو مطلب کیا ہے؟ ساری کائنات دا سردار محمد رسول اللہ اور ساری کتاباں دے سردار قرآن کلام اللہ. تو یقیناً جدا انہا عظیم دو کمالات نال امت دے ہر فرد دا تعلق مضبوط ہو سی تو دوسرے مومنین موحدین نالو اللہ نے اسنو مقام بھی سب تو اعلیٰ عطا فرما. اسے واسطے اللہ دے پاک پیغمبر محمد معصوم و مخدوم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ اختارنی واختار اصحابی. جیوے مخزن کمالات دا مجموعہ مرکز دے مخزن واسطے رب نے میں محمد مصطفیٰ نو منتخب فرمایا ہے اسی طرح
جو بھی میں محمد معصوم دی سنگت صحبت معیت خدمت دے اندر آ رہے ہیں انہاں نو بھی چن چن کے منتخب کر کے اللہ ہی بھیج رہے ہیں تو مطلب کیا ہے پیغمبر بھی رب دی پسند پیغمبر دا دین تے شریعت بھی رب دی پسند اور پیغمبر تے آون والی کتاب قرآن کلام اللہ بھی رب دی پسند اور جیڑا جیڑا میرے محمد دا خاتم بندا جا رہا ہے وہ بھی میرے رب دی پسند بن گیا تو اس وجہ تو اللہ کریم نے قرآن پاک دا مطالعہ کر کے دیکھو کم از کم 17 پیغمبران دا نام لے کے اللہ نے ذکر فرمایا مگر کسے پیغمبر تے ایمان رکھن والے مومن نو اللہ نے ایک تمغہ نہیں دیتا کہ رضی اللہ عنہم و رضو عنہم ایک تمغہ امتیاز رب نے عطا فرمایا ہے تا اصحاب محمد رسول اللہ کو فرمایا بلکہ اس حد تک بھی رب نے انہاں نو او انعامات نال نوازیا جو کہ اس تو قبل او انعامات رب نے پیغمبر نو عطا فرمایا مگر جنہ لوکاں نو رب نے پسند کر کے محمد کریم دے قدماں دا نوکر بنایا پھر اوہ پیغمبرانہ کمال چاہ کے رب نے محمد دی جماعت نو عطا فرمایا کیوں اودی وجہ اے ہے کہ محمد بھی ساری کائنات دا سہرا تے سردار تے اس پیغمبر دے قلب اطہر تے آون والی کتاب قرآن کلام اللہ بھی ساری کتاباں بھی سردار تو یقیناً جڑے لوگ میرے محمد دے قدماں دے نوکر بڑے ہیں او بھی سارے پیغمبراں دی امت دی سردار امت تیار مطلب کیا ہے اس امت نو اگر سرداریاں ملیا ہن تا رب دے قرآن دی وجہ تو کیڑی کتاب دی وجہ تو اللہ دے قرآن دی وجہ تو اللہ دا قرآن بھی رحمت للمؤمنین بنے ہیں تے صاحب قرآن محمد رحمت للعالمین بنے ہیں جس طرح کے بدل جدا مسدہ ہے او اے امتیاز نہیں کردا کہ اے کڑی مومن تے ڈھانی ہے کافر تے نہ ڈھلے جدا وسدا ہے تا سارے تے برابر وسدا ہے اس واسطے اللہ نے محمد کریم نو اپنی رحمت نبوت کا بدل بنا کے بھیجے رحمت للعالمین کافر ہے اس تے محمد وسدا پہ اپنا ہے تاوی اس تے وسدا پہ مگر اس رحمت کی قدر ان لوگوں کو نصیب ہوئی ہے جڑے رحمت للمؤمنین جنہاں نے دل کے اندر محمد اور محمد کے دل کے آمن والے قرآن کی عزت تے قدر کیتی ہے ان لوگوں کے حصے کے اندر اللہ نے دوہاں جہاں دی زندگی کے اندر اپنی باراں میں رحمت ٹھہرا دیتا تو اس واسطے اللہ کریم نے اپنے سونے محمد معصوم و مخدوم اچھے چپڑو صلی اللہ علیہ وسلم ایڈی تھڑ دا کوئی نہیں بے تسا اکا ہی پھڑ رہی گئے ہو کروالے نال نال پڑھو چا صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے اسے واسطے اپنے محبوب محمد معصوم و مخدوم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرا سونا پیغمبر اساں قرآن پاک نو ایک کتاب دی شکل بنا کے تے جبرائیل امین نو دے کے تے اکھایا ون اے سارا قرآن بدھا ردھا میرے محمد پاک نو دے یا اللہ اینوی تک کرن تے قادر ہائی کے نائے او کلے ٹھوک گئے لے کر مالو یا اینجن کرو یا اینجن کرو اللہ قادر ہائی کے نائے اللہ انہی ہر کتاب دی شکل دے اندر قرآن بڑھا کے جبرائیل امین نو دے کے اکھیا وانی میرے سوڑے محمد معصوم نو دے ان کر سکتا ہے مگر ایدھے نہیں کیا اللہ کریم نے لوح محفوظ علی تختی نو ڈائریکٹ قلب مصطفیٰ نال منتقل کروایا تا
تاکہ ڈائریکٹ رابطہ تے تعلق میرے قرآن نہ ہوئے تو میرے محمد پاک دل نہ ہوئے چونکہ جدا میرا محمد قرآن پڑھے تو صرف اس کھنڈی تو اتو آواز نہ نکلے جدا میرا محمد قرآن پہ پڑھتا ہوئے تو آواز میرے محمد دل لے جو پہنے جاتی ہے تو جدا آواز دل لے جو نکل گئی ہے تو صاف ظاہر ہے دل لے جو نکلی ہوئی گی ساٹھ بھی جا کے کتھے بھرے دیئے بولو دل تھی بھرے تو اس واسطے جدا سوڑے محمد قریب نے قرآن پڑھنا سوڑایا تو سنن والے آتے حاجی لب کنو کو ہو صدقہ بن کے ضرب قرآن نے لگائی ہے تو انہوں نے دل آتے دلائی مطلب کیا ہے کہ ہر کفر دا چاہے وہ منافقت دی شکل ہے چاہے چاہے وہ غداری دی شکل دے اندر آئے چاہے وہ یہودیت تے عیسائیت دی شکل دے اندر آئے تو سونے محمد پاک دی تعلیم و تبلیغ نے جا کے کفر دی جڑ تے ہاتھ رکھے کہ جب تک اس دی جڑ نہ کٹی جائے اس وقت تک دل دے اندر پودا ایمان لگ سکدا نہیں ہے اسے واسطے سب تو پہلے صفائی کی ہے میرے محمد الرسول اللہ نے تو اپنی محفل چپان والے دے دل دی صفائی کروائی ہے کڑی شاید دل گندہ ہوئے تو اتو بھاوے بندہ حاجی صاحب بڑھ رہا ہے متقی بڑھ رہا ہے مولوی صاحب بڑھ رہا ہے خطیب صاحب بڑھ رہا ہے تو اندر مڈو قرآن دا حیا نہ ہوئے تول اسے رو تو ساتھ ہو جڑا بارو ہو رو ہوئے تو وچو ہو رو ہوئے کون ہوتا ہے بولو کیا مسئلہ ہی تھے یار میں تھے آندہ پہ آ رہا تو تھوڑا یہ غور چکرو ہو سکتا ہے آج دی حاضری اللہ پاک تھوڑے میرے واسطے ذریعہ نجات بڑھا دے اور یقیناً جیڑے آئے بیٹھے ہو بڑے سخت محبت نال آئے ہو اس لیے مینو ویکھن نہیں آئے تانوں قرآن دی محبت لے کے آئے دوئے لفظاں آئے او بیٹھے ہو جنہاں دے آون نوں رب نے پسند فرمایا اللہ پاک تہاڈا میرا حاضر ہونا اے منظور مقبول فرمائے تو سونے محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو اسے واسطے اللہ نے فرمایا کہ میرا سونا پیغمبر اسونے تے سوہاب دے تیری صورت بے عیب ہے تے قرآن دی صورت لا رہے بے ہے ادو صورت رل کے جدا دل دیا صفائیاں کرے سی تو اس وقت پھر نتیجہ ایک نکلنا کاتب فی قلوبہم الایمان پھر انہاں دے دل لگیا تختیاں دھوتے ایمان سچے دا بور میں اللہ خود لگا دے تو پھر مزہ نہ سی کہ جدا دل ہوئے بلال دا دل ہوئے اتران دے کسائی دا یا دل ہوئے کسے موچی تے پاولی تے بلوچ دا تے ضرب لگے صفائیاں لگے نہ رب نے قرآن دیا تختی ہوئے دل علی تیری یا میری تے اللہ کے کاتبہ میں آپ اپنی قدرت دے ہاتھ نال تیرے دل علی تختی دھتے ایمان نہ بوڑ چپکا چھوڑا اتھے اللہ فرماندہ دنیا میں سکری ہے میں رب بھی لکھائی نو مٹا سکری ہے اولائکا کتب فی قلوبہم الایمان معلوم ہوندہ ہے محمد بھی سیرت دا اثر محمد بھی سورت دا اثر قرآن بھی سورت دا اثر اے بندے دے دل دکھے جا کے ضرب لیندہ ہے کہ جیرا انگوٹھے کھلا چمدہ ہوئے جیرا بیکت کھلا ٹم مریندہ ہوئے اس کے سب بے حیاء کوئی نہیں ہے محمد دا اصل وحید تے عاشق تے خاتم تے مومن ہو سکتا ہے جس دے دل دکھے محمد دے قرآن کی تعلیم دا رنگ اس واسطے اللہ کریم فرما دا اے دو کمال میں اس محمد دی امت رو عطا فرمائے اے اگر رنگ لونہ ہی نہیں تو میرے انہ دو دیتے ہوئے کمالہ دی بے قدری نہ کرے آئے نہ میرے محمد معصوم دی نہ قدری کرنی ہے نہ اس نے دل مقدس دکھتے آمن والے قرآن مقدس دی بے قدری کرنی ہے انہ دوہوں دی قدر تو سجر کرو دوہ جہانہ دی عزت قدر میں اللہ خود رسیم فرمائے
اتنی گل دی سمجھ آ گئی. تو اس وجہ تو اللہ نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر. اے شرف بھی امت محمد الرسول اللہ نو اللہ نے دیتا ہے. پچھلی اقوام دے اندر کوئی خطیب کوئی مبلغ تر پھر کے اللہ دے پیغمبر دی تعلیم دی تبلیغ کوئی نہیں کرتا. اے تبلیغ والا شرف بھی رب نے دیتا ہے تو امت محمد الرسول اللہ نے دیتا ہے. تے تبلیغی نصاب بھی رب نے کیڑا دیتا ہے دی؟ سارے نصابا تو بولو نا یہ سارے نصابا تو اللہ دیتا ہے. اور دیکھ لو مبلغ تبدیل ہو سکتا ہے مگر قیامت تک رب دا بھیجو یا تبلیغی نصاب دے اندر تبدیلی ہاں دنیا دا کوئی ہو سی. آج تو 20 سال تبلیغی نصاب آئی بھل اس تو بعد فضائل اعمال ہو گیا پھر فضائل صدقات ہو گیا فضائل صلات ہو گیا انہ دے حصے ہو سکتے ہیں مگر جیڑا نصاب رب نے عرش تک نازل کیتا ہے اس دے اندر کوئی تبدیل ہی نہیں آ سکتی. اللہ نے پہلے دن تو فرمایا یا ایوہ الرسول بلغ اے میرا سونا محمد الرسول اللہ بلغ ما انزل الیک من ربک تیرا تبلیغی نصاب وہ ہے جڑا ست ہے سن پیغمبر دل مقدس نے نازل فرمایا ہے اور اسے قرآن کی تبلیغ تو کرے نام تینا دے چمڑے آلے پردیاں نو چیر کے اینا دے دلا دے اندر نور ایمان بھرنا ذمہ واری کہیں بولو یا بلغ ما انزل. اے فضائل اعمال دا نام لیا تا ناراض ہو گئے نہیں نہیں فضائل اعمال بھی ٹھیک ہے مگر اللہ فرماندا ہے ساریاں کتاباں دا کڑوال کڈھن والی کتاب ہے تے صرف قران کلام ہے. صرف فضائل اعمال نہیں علامہ احمد سعید دی لکھی ہوئی کتاب او دے اندر کدے ولاکہ ہو سی تو اس ولاکے نو سیدھا کرن والی کتاب ہے تے قران کلام ہے. اس واسطے اللہ نے فرمایا بلغم انزل الیک من ربک اللہ فرمانا ہے تو تبلیغ کرنی ہے تو میں رب دے قرآن نال کرنی ہے. اچھا دوسرے نمبر تے میرا پیغمبر جے مجمع ہوویں تے تبلیغ قرآن نال کرنی تے جے کلا بیٹھا ہوویں تا اوتھے وی کے کرنا اے اتلو ما بیٹھا ہوئے تمہیں تلاوت کرنی ہے تمہیں اللہ دے قرآن بھی کرنی ہے. کیا مطلب ہے اللہ فرماتا ہے جد مجمع دندر تو تبلیغ کرنی ہے تول کئی مضبوط دل والے ہونے تے کوئی کمزور دل والے بندے ہونے ہل جد تیری مخالفت پی ہوتی ہونی ہے تین کو پتھر پیا مرد ہونا تے کوئی تے محمد رسول رب تے فتوی لگا رہا ہونا ہے کوئی کاہل تے کوئی شاعر تے شاعر تے مجنون تے پاگل تے دیوانہ پیا گاونا ہے مگر تو ڈٹ کے میں رب دا قرآن پیا سنی گاونا ہے تیرے اس عمل نو ویکھ کے تیرے ہر امتی نو سبق ملنا ہے کہ جے محمد رسول اللہ دا لڑ پھٹنا ہے تا مخالفتاں دی پرواہ نہیں کرنی دشمنیاں دی پرواہ نہیں کرنی جویں محمد رسول اللہ نے مخالفت دی مخالفت دی پرواہ نہیں کیتی تے اللہ نے درجہ دے دتا ہے رفعنا اللہ
زفرت جنے جنے میرے محمد الرسول لالال عداوت مخالفت رود اپڑ بھی گئی انی انی لمحا بلمحا سوڑ محمد رو اللہ غرود دیندا گیا ہے انی اللہ نے محمد دی جماعت محمد دی امت نو صداقے دیتا ہے کہ لا تنہنو ولا تحزنو وانتم الاعلون جدا میرے قرآن دا نمبر آ جاوے مولوی مخالف ہو جاوے اکابر دشمن ہو جاوے برادری مخالف ہو جائے میرے محمد دا کلمہ پڑے تو سنت میرے محمد تے عمل کر جیوے ہو ساری دنیا نال متھا تلایا مگر قرآن دی تبلیغ کرن تو نہیں رکیا انہیں تمہاری مولوی نال متھا لالائے جماعت نال متھا لالائے مفتیاں نال مقابلہ کر لے ڈٹ کے میرے قرآن تو تم کھلوتا رہو جیویں ڈٹ کے کھلوان والا محمد دا میں اللہ نے ان دا عروج وٹھایا ہے کہ رفعنا اللہ کا ذکر ذرہ ذرہ کہنا تے محمد دی تم ما پا چھوڑیا ہے ان جڑا میرے محمد دا وفادار سی او دی عزت دی امی تم ما مہد پانی آیا ہے پاوے رنگ دا کالا ہوئے چتری زبان والا ہوئے ہمیشہ نہ چو نہ ہوئے چلتا زمین کا ودا ہوا ہے او دی جدی ہگی آواز میں اللہ نے عرش سے پہنچا چھوڑی اللہ کریم نے ثابت فرمایا ہے کہ اس دا خزانہ تا میرا قرآن بن کے آیا اس واسطے میرے محمد دی سورت قرآن وچ میرے محمد دی سیرت قرآن وچ میرے محمد دی خصلت تے عادت دا گواہ تا قرآن بنیا میرے محمد دی طور میرے محمد دی گفتار تے رفتار میرے محمد دی کیل تے کال حسن و جمال حسن و ملال مسائل میرے محمد رسول اللہ دا حضرت نظرت قدرت زورت اثر اشارت فجر میرے محمد رسول اللہ دی خصلت عادت میرے محمد رسول اللہ دی قیمت کال یمین تے شمال یا اول تے مال میرے محمد رسول اللہ دا اٹھنا تے بہنا تے کھانا تے پینا تے رونا تے سونا تے ہسنا تے بانے تے دوامی میں رب دا قرآن بن گیا آیا میرے محمد ایا بو ذہب و کتاب و خطاب و بیان و لسان و قرآن میرے محمد رسول اللہ دا الفنان میرے محمد دا اتقان و اذان میرے محمد رسول اللہ دی تمہید و تقریر و تحریر و تنظیر تبشیر و تاریر و تصویر دا گواہ دا قرآن بریا ہے اللہ فرما دا میں ساری قرآن و محمد اتپا چھوڑیا ہے تے سارے محمد رچا کے قرآن چو بھر چھوڑیا ہے زبان خدا دیتی رہتا نارا تکبیر اس واسطے اللہ کریم نے فرمایا میرے محمد رسول اللہ دا کمال ہے کہ میرا پیغمبر ڈریا نہیں میرا پیغمبر جھکیا نہیں میرا پیغمبر ہکیا نہیں اس واسطے اسا سوچ سمجھ کے سونے محمد کریم نبوت و رسالت آخری سیرا پڑھایا اس واسطے میں اللہ نے اعلان فرمایا انا فرمانا ہے میں محمد کریم نو اپنا شاہد تائی بنایا ہے میں نو پتا ہے کہ میرے محمد نے تن شہید کرا لینے مگر میرے قرآن دیا گواہیاں دے میں تو رکنا نہیں آئے میرے محمد کریم نے اپنی معصوم دھیے دے گلت چوٹا تا مروا لینے مگر میرے قرآن دیا گواہیاں دے میں تو نہیں رانا اللہ فرماتا جڑا میرے سچا ان کی برسی اور نو چاہی دائیں کہ میرے محمد دی ادا دی ریس اور آپ رے عمل
کرے جویں محمد نو میں عروج دیتا ہے انجے محمد نوکر نو ہی ساتو جہان جو روج دے دے جڑا سجے کھبے ویکھی مت مولا تے نہ ناراض ہو وے جماعت تے نہ رس وے اے ساڈی جماعت دا دستور نہیں منشور نہیں تو اللہ فرماندا وا تو انہاں نال وی سونا لگنا تو میرا محمد دی امت وچ سونا مولوی دا انتخاب تا تو کاں کرے ہا جے اس دی عزت تے شان میرے محمد تو اعلی ہو جدا ساری کائنات وچ اللہ بنیا ہے تو محمد رسول اللہ بنیا سونے محمد جیسا کوئی دل قیامت تک آ سکتا ہے جی تے گل ہوئے سونے محمد پاک دی تے بندہ آکھے جو نہیں میں تا اپنی جماعت نو میں اپنے مولوی نو بولنا نہیں کرتو تسارے کرے دے بندہ ہو ہوندا جڑا منہ تے سچی گل بول من لیا کر تے جڑا بندہ آکھے نہیں میں اپنی جماعت نو نہیں چھوڑے دا مطلب اے ہے کہ اس اپنی جماعت دے امیر نو قائد نو ملا نو مفتی نو شیخ نو محمد تو اللہ سمجھے ہے تو اللہ فرماتا ہے مگر تیرے نال دا کھٹیا کوئی نہیں حالانکہ میرا محمد دا اے ہے دنیا ابھی ہے کہ محمد نو اساں ندا چھوڑنا ہے اللہ اتو آتا ہے نہیں نہیں گھبرا نہیں انکا آنتا اللہ کہ تینوں گھٹاون دی کوشش کرے سن میں ہر ساہ نالتا ہے محمد نو بتائی دے انتل کیا مزہ آیا ہو سی کہ اتو قرآن آکھے انتل اعلی او میرا محمد تو اعلی تے سوڑا محمد متھا زمین تے سٹ کے آکھے سبحان رب یا اللہ تیرے نال دا کوئی نہیں مطلب کیا ہے سونا محمد کریم متھا جھکا کے آتا ہے کہ رب الاعلی اس دے نال دا الہ کوئی نہیں اللہ وہ تو آتا انت الاعلی میں رب ہی تیرے نال دا بنایا مصطفیٰ کوئی نہیں جی میرے نال دا الہ کوئی نہیں یہ میرے محمد دے نال دا مصطفیٰ سجدے تے نہیں پائے ٹھیک ہے لے بخش اپنا عبدل آئی کرایہ لے لیا چلو الو دا پٹھا میں جنریٹر تے چلنا چلو جڑا ہاں یہ آگ بھائی شروع رکھو چل دیا تو مشین ہے نا چلو جڑے بیٹھے ہو تلے یہ تو بیٹھے رہا سا تاں اللہ کریم نے فرمایا میرا سونا محمد رسول اللہ صلی اللہ جنہ دا ہاں ٹھرے آئینے میرے نال پڑھو صلی اللہ علیہ وسلم اللہ نے فرمایا اللہ کیا ہی منظر ہونا ہے اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر کچھ مولوی آ رہے ہیں جڑے اپنی کتاباں دے بڑے عالم ہیں بڑے بڑے محقق صدی بن والے ہیں مگر اللہ دا محبوب انہاں دے ول موٹھے نال کوئی وڈا مفتی کوئی نہیں بلکہ اوہی بیٹھا ہے جڑا ہر وقت سونے محمد دے موڈے نال رلیا رہنا جیندا نا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دی خدمت دے اندر تشریف فرمائیں مگر یہود و نصارا دے مولوی آندے پین انہوں نے یہ سوچ کے آئے کہ ایسا محمد کو انہیں سوالات کرنے وہ پٹھے پٹھے سوالات کرے سائیں جنہیں سوال دا جواب پیغمبر دے کول نہیں ہونا جدا اس دے کولو ساڈے سوال دا جواب نہ ہو سی بل اسا تاری مار چھوڑنی آئے جا
جڑا ساڈے سوال دا جواب نہ دیوے او دنیا در پر تیرے نواں کیویں بن سکدا ہے سمجھ آئی نے معلوم ہویا جڑا اے نیت لے کے سوال کرے ایو جی نیت رکھن والا مسلمان بولو نا اے نیت رکھ کے سوال کرنا مولوی کولو مسئلہ پوچھ دے آئے تے پٹھیاں سیدھیاں کر کے کرے سائیں تاکہ عوام نوں پتہ لگ جاوے کہ پوچھن والا وڈا عالم اے ویکھو جاہل ہے جس نے ساری پرچی دا جواب ہی نہیں دتا اے سوچ لے کہ عالم کولو سوال کرنا اے یہودیاں دا کم ہے مسلماناں دا کم بولو اللہ دے پاک پیغمبر نو پتا کوئی نہیں او وفد جدا آندے پائیں ادو میرے محمد رسول اللہ نو صدیق اکبر فرماندا ہے یا رسول اللہ آدھو سب دن ہو گئے کھادی کوئی شے نہیں آئے بھوک وڑ پی ستر دی ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرا بھی ایو حال ہے میں بھی کھادی کوئی شے نہیں اللہ دے پاک پیغمبر نو صدیق اکبر کہنے لگے یا رسول اللہ میرے کول اس بھوک دا علاج ہے اللہ دے پیغمبر نے فرمایا دس او عقل کا یا رسول اللہ تسا قرآن پڑھنا شروع کر دیا ساری بھکاں اللہ نے لہا دینیاں اللہ دا پاک پیغمبر کیا ہی منظر ہونا ہے بیت اللہ دے سہن وچ میرا محمد رسول اللہ بیٹھا ہے ادو صدیق اکبر آدم یا رسول اللہ تسا قرآن پڑھ پڑھ کے سنیں گے جاؤ اللہ میری بھکھاں دا لاہا چھوڑی آیا اللہ دا پاک پیغمبر جدا قرآن پڑھن والا ہے اس وقت منظر ہی ویکھن والا ہونا ہے اللہ دا پیغمبر پیا پڑھدا ہے واللیل اذا یغشا والنہار اذا تجلا وما خلق الذکر والانسا سعيكم نشتا فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسر لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسر للعسرى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى الذي يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى اللہ دا پاک پیغمبر محو تلاوت او جڑے مولوی آندے پے انہاں دے کناں تے جدوں تلاوت قرآن پہنچی آئے او کجڑیاں نیتاں لے کے آ رہے مگر جدوں انہاں دے کناں تے سو تے قرآن پہنچی آئے سونا محمد تو اپنی میں تلاوت چاہے انہوں پتا ہی کوئی نہیں کہ صدیق علاوہ کوئی اور سنن والا ہے یا نہیں آئے مگر او مولوی تو سن دے آدھے مگر محمد کریم تو اپنی بیویاں سد کے قرآن کی تلاوت پہ کرے گا اللہ دے پاک پیغمبر
لعنت کر رہے ہیں مگر انہاں مولیاں دے کلاں تے جدا آواز پہنچی ہے انہاں دے دل من گئے اللہ فرماندا ہے میرے سونا پیغمبر تینوں تاں پتہ وی کوئی نہ مائی مگر انہاں دے دل دیاں حقیقت میں اللہ تے محمد نو دسا دینا مطلب کیا ہے اللہ نے ایک دو ایک کمالات اس امت نو نصیب کرتا ہے تے پھر جے ڈٹھے ہوئے نو عروج ملدا ہے تے اسے قرآن نال ملدا ہے کیڑی کتاب نال بولو یار مگر اس دے سمجھن نال عروج ملدا ہے صرف چار کول پڑھ کے تے حلوہ کھاون نال عروج بولو نا صرف اینو سر تے رکھن تے گاٹے چ پاون تے اینو لکھ کے کھول کے پیون نال اس نال عروج نہیں ملدا انج اگر لکھ کے گل چ گھت کے تے اونوں یا کسے پانی چ کھول کے پیوان نال عروج ملدا تا یقینا ابو لہب تے ابو جہل وی محمد دے قدماں دے نوکر بن جاوے مگر سونے محمد کریم نو اے طریقہ رب نے تویزاں والا طریقہ سونے پیغمبر نو جی بدھی بیٹھو تو انج کرو تو خیر میں میں کیڑا کو لا لینا گل تا اے ہے بے بندہ بے حیائیاں تو بچدا تاں ہے جدا اس دا دل صاف ہوئے تے دل صاف کرنے دی مشین چ سمجھو خزانہ چ سمجھو اور رب نے قرآن بنایا تے قرآن دی خاصیت اے ہے کہ جدا دلو نکلدا ہے تے سنن والے دے وی سدھا جا کے کتے ضرب لیندا ہے دل تے جیڑا بندہ اس پاسے توجہ نہیں کردا اللہ انہاں بارے نہیں فرمایا ختم اللہ علی بولو وجوہ ہم نہیں فرمایا کہ انہاں دے اساں منہاں دے اوتے ٹھپا لا لیندا نہیں علی قلوب انہاں دے دلاں دے دروازے رب نے ہمیشہ بند کیتے کیوں کہ انہاں نے دل دے کناں نال میرے محمد دے قرآن نو سنیا تاں جس وقت تو نیڑے آئے سن دے گئے انہاں دے دل دوتے اثر کریندا گیا اللہ دے قرآن نے کیا فرمایا ہے اذا سمعوا جدا انہاں نے سنیا کیڑی شے نو سنیا انزل الی الرسول اس کتاب نو انہاں نے سنیا جڑی کتاب نو اسا محمد رسول تے نازل فرمائی او کیڑی کتاب ہے بولو جس وقت تو سن دے گئے جدا بندے دے دل تو تے اثر ہو جائے جڑی شاید دل تے اثر ہو جائے اس دا ول آثار بندے دے چہرے تو ظاہر ہوندے مغموم ہوئے تا غم دیاں پرچھائیاں چہرے تے ظاہر ہوندیاں خوش ہوئے تا خوشی دے آثار وی چہرے تے نظر آوندے اللہ فرماندا ہے ترا صفائیاں ہو دیا گئیاں انہاں دی خوشیاں دا اظہار انہاں دی اکھی رو رو کے کر دیاں بھیاں یعنی جس وقت تیرے قرآن انہاں نے سنیا ہے انہاں نے رونا شروع کر دیتا نال لے مریداں نے آکھیا روندے کیوں پئے ہو وجہ کیا ہے
انہاں نے اگوا عرفو من اللہ حق سانو اللہ دی ذات دی قسم ہے حق ملیا ہے تب محمد قران چ ملیا ہے سچ ملیا ہے تا اللہ دے قران چ ملیا ہے شکر ہے کہ سانو اللہ نے تے اواں دی توفیق دتی آخر کار جد صدیق اکبر دی نظر پئی اللہ دے پاک پیغمبر نو دسایا گیا انہاں نو سونے پیغمبر نے بلایا ہے اللہ دے پاک پیغمبر نے پوچھیا مہا خطبو کم کیا وجہ ہے دھپ دے کیوں کھلو دیا ہے تساں کوئی منت نہیں منی ہوئی وہ آنکھ لگے یا رسول اللہ اسا تا تینو شکار کرنا یا سے مگر تیرا قرآن سن کے اسا تیرا شکار بن گئے مطلب کیا ہے کہ اگر سال ہا سال دا کفر اگر کوئی خزانہ مٹا سکتا ہے تو رب دا قرآن کیڑی کتاب ہے بولو یار تو اے دو کمالات رب نے اس امت نو نصیب فرمائے علم ایک دوسرے دے ایک گواہ پڑے ہیں محمد کمال دا گواہ قرآن بڑھیا قرآن پاک کمال دا گواہ محمد پاک بڑھیا اللہ فرماندا اینا دوواں دی عزت تو چکر دوواں جہان دیاں عزت میں اللہ خود نصیب فرمائے زندگی نے اتمل مل سو آخر دعوانا الحمدللہ طالب